صلی اللہ علیہ وبارک وسلم دے دربار کو ہر بار دے اندر درود و سلام دا ہدیہ تحفہ عقیدہ پیش کرنے تو بعد عزت لائق سامعین و ناظرین اللہ کریم دا کروڑا مرتبہ شکر ہے کہ اس پاک ذات نے سانو سارے اپنے گھر بیٹھن دی توفیق عطا فرمائی۔ خالق کائنات دا مالک کائنات دا کروڑا مرتبہ شکر ہے کہ اس پاک ذات نے سانو سارے صحت و تندرستی والی زندگی عطا فرمائی۔ ماشاءاللہ محرم الحرام دا مہینہ جاری و ساری ہے، بڑی تیزی دے نال اے دن گزرے نے۔ آج 8 محرم ہے، کل 9 ہے، پرسوں 10 ہے۔ اللہ پاک کی مدینہ دا صدقہ ساری بخشش فرمائے۔ دو چار ضروری باتاں بڑی توجہ نہ سماعت فرما لو۔ اللہ پاک سب دا آنا مل بیٹھنا اپنی پاک بلند بارگاہ دے اندر درجہ قبولیت عطا فرمائے۔ میں ایک بات پڑھن دیا سا کہ ایک بڑا ہی امیر آدمی، بڑا ہی کبیر آدمی، بڑی مال دولت رکھن والا، پیسہ جا رکھن والا، وہ بیمار ہو گیا۔ گل توجہ نہ سنیو، پیسہ بھی بڑا ہے، مال بھی بڑا ہے، زمین بھی بڑی ہے، مکان بھی بڑے نے، بیمار ہو گیا۔ جب بیمار ہویا انہوں نے بڑے بڑے ڈاکٹروں بڑے بڑے حکیموں اپنی بیماری چیک کرائی، لیکن کسی بھی حکیم کو دی بیماری دا علاج نہیں ہو رہا۔ کوئی بھی حکیم دی بیماری دا علاج کرنے تو قاصر ہے، کسی کو کسی دوائی وہ دا علاج کوئی نہیں۔ آخر کار ایک حکیم کو گیا، جدو حکیم کو گیا تو اس حکیم نے کہا بھائی تیری زندگی جڑی ہے نا وہ تھوڑی رہ گئی ہے، بس 1-2 رات دی تیری زندگی ہے، کہ اس واسطے تم جڑا نا کو اللہ توبہ کر لے۔ انہوں نے کہا ٹھیک ہے۔ وہ کسی اللہ والے پر ٹور گیا، کسی درویش کو، کسی فقیر پر ٹور گیا، کہنے لگا جی میں بیمار ہوں، پیسہ میرے کو بڑا ہے، دولت میرے کو بڑی ہے، لیکن میں ٹھیک نہیں ہو رہا، تندرست نہیں ہو رہا، شفا نہیں بھی ملتی، مینوں دسو میں کی کراں؟ اس اللہ والے نے نظر پائی، انہوں نے کہا بھئی تیری 1 رات دی زندگی رہ گئی۔ کنی بولو، 1 رات دی زندگی تیری رہ گئی ہے، صبح تو دنیا تو چلیا جانا، تو فوت ہو جانا، تنو موت واقع ہو جانی۔ اللہ والے نے کیا، انہیں کہا بھی اے اللہ والا وے، لوگ انہوں مان دے نے اور واقعی اللہ والا وے، تو انہیں جڑی گل کی تھی جھوٹی تو نہیں ہونی، سچی گل ہونی، واقعی میری 1 رات رہ گئی ہے۔ اور رستے جا رہا تے رستے جو دیکھیا کہ ایک فقیر بیٹھا ہے جیدے تن تے کپڑے بھی کوئی نہیں، لباس بھی کوئی نہیں، پتیاں دا لباس بنا کے تے انہیں اپنا جڑا جسم ہے وہ ڈکیا ہویا ہے۔ وہ جڑا امیر آدمی سی وہ بڑا حیران ہویا کہ یار اینے پتیاں دا لباس پایا ہے تے میرے کو لینا پیسہ ہے، میں پھر بھی پریشان ہاں، یہ پتیاں دا لباس پا کے بھی خوش ہے۔ متوجہ کرنی، یہ پتیاں دا لباس پہن کے بھی خوش ہے، اپنی زندگی چ راضی ہے۔ وہ دے کول بہ گیا، انہوں کہنے لگا بھئی تو اپنی زندگی چ خوش ہونے گیا؟ سم الحمدللہ، اللہ دا شکر ہے میں خوش ہوں۔ انہیں کہا میرے کو اتنا پیسہ ہے میں پھر بھی خوش نہیں، پھر بھی سوچ بیچا، پھر بھی فکر بیچا۔ انہیں دل وچ ارادہ کیتا چلو میں بھی مر جانا ہے، آج دی رات دی ہے میری دنیا دے، تو چلو کوئی نہ کوئی نیکی دا کام کر جائیے۔ انہیں اپنے کپڑے لا کے نا اپنا لباس لا کے جیڑی چادر سی ہوئی، جیڑی قمیض سی ہوئی، چادر دیتی کہ تسی جناب تحمد بنا لو، قمیض دیتی گیا تسی جڑا جناب والا اتھے قمیض پا لے ہو، میں تو ٹر جانا، میری 1 رات رہ گئی دنیا دے۔ وہ ذہن میں پکی گل بہ گئی نا میں مہمان ہوں، میں ٹر جانا، مر جانا ہے۔ انہیں کپڑے لا کے اس فقیر نو دے چھڈے۔ تھوڑی جی آگے گیا تے ویکھیا ایک یتیم بچہ اپنے باپ دی قبر تے بیٹھ کے رو رہا ہے، تے رو کے کہہ رہا بابا جی جدوں تے تسی ٹر گئے ہو نا سانو کسے پوچھیا، ابے تو بغیر پوچھدا، یہ حقیقت اس دنیا دی۔ جی میں باپ اولاد نال پیار کردا ہے، نہ چاچے کردے نے، نہ تھائے کردے نے، نہ مامے کردے نے، کوئی بندہ نہیں کر سکتا، یہ حقیقت ہے اس دنیا دی، کائنات دی۔
وہ یتیم بچہ باپ دی قبر تے بیٹھ کے روے پیا کہ ابا جی جدوں تسی ٹر گئے ہو سانو سارے چھڈ گئے نے، کدی کسے نہیں پوچھیا، کدی کسے کپڑے نہیں لے کے دیتے، کدی کسے جُتی نہیں لے کے دیتی، کدی کسے حال نہیں پوچھیا۔ یتیم بچہ ہن او جڑا بیمار سی نا وہ بڑا پریشان ہویا او دی حالت ویکھ کے، انہیں سوچیا بھئی کل میرے بچیاں بھی میری قبر تے بیٹھ کے یہی گل کرنی جڑی اج بچہ اپنے باپ دی قبر تے کر رہا ہے، کیونکہ صبح انہیں بھی یتیم ہو جانا، صبح میں بھی دنیا کو چلیا جانا تے بچیاں میری قبر تے بیٹھ کے رونا ہے۔ انہیں کہا چلو آخری رات کوئی کام کر جائیے، انہیں جیب چوں پیسے کھڑ کے نہ تھیلی کھڑ کے یتیم بچے دے ہاتھ پڑھائی، انہیں کہا پتر تسی اپنا نظام چلاؤ، میرا اللہ بار سے میں تے رات مہمان صبح میں بھی مر جانا مک جانا دنیا تو ٹر جانا ہے۔ انہیں یتیم نو پیسے دیتے، یتیم نو خرچہ دیتا، یتیم نو مال دیتا۔ اچھا ایک ٹر گیا، ہن رات ساری رات بہ کے گزار چکی، ذہن وچ آئی سی صبح میں مر جانا، صبح میں مر جانا ہے، مرد تو نہ ڈرے تھی تو بول دے نہیں تو ہاں میں نہیں جانا اسا بھی جانا ہے، صبح میں مر جانا ہے، یہ پتہ کوئی نہیں میں اٹھنا بھی نہیں اٹھنا، اگلے اتنے تو پہنچ لینا، کی پتہ مالک کے خالق کی کسے ٹائم ہی موت آ سکتی، کسے ٹائم ہی ساتھ بند ہو سکتے ہیں۔ اس واسطے گل توجہ نہ سنیو، ساری رات بہ کے کٹ چھڑی، مسلے تے کٹ چھڑی، بیوی بھی روے، بچے بھی روے، صبح ابے نے فوت ہو جانا، دن چڑھیا، دن گزرتا گیا کوئی نہیں، ایک دن گزر گیا، دوسرا دن گزر گیا کوئی نہیں، وہ بڑا حیران ہویا، انہیں کیا وہ اللہ والے نے کیا سی تیری ایک دن کی زندگی ہے تو میں تو چنگا بھلا، وہ بیوی نے کہا جا ہم پوچھ کے دوبارہ، وہ دوبارہ واپس گیا، جا کے انہیں کہا جی میں تسی جاندے سو تو راتی مر جانے، صبح آخری تیری رات ہے، صبح زندگی تینوں ختم ہو جانی، تو میں تو چنگا بھلا 2 دن ہو چلے 2 راتاں ہو چلی جانے۔ انہیں کہا مینوں ایک گل دس، جدوں ایتھوں گیا میں رستے وچ کی کیتا ہے؟ جی گل رستے وچ کیڑا عمل کیتا ہے؟ انہیں کہا جی میں ویکھیا پہلا فقیر بیٹھا سی، وہ تن تے کپڑے کوئی نہیں سن، میں اپنا لباس انہوں دے چھڑیا، دوسرے نمبر تے میں ویکھیا کہ یتیم باپ دی قبر تے بیٹھ کے رو رہا سی، میں کہا میرے ہم صبح یتیم ہو جانا ہے تے میں وہ ہوئے نہ کہ اپنے جڑے جیب چ پیسے نے وہ اینوں دے چھڑنا، چلو یہ تے کام بنے نا، یہ جڑا یتیم ہے یہ تے زندگی بنے نا، میں پیسے انہوں دے چھڑے۔ اللہ دے ولی دی اکھاں میں چترو آ گئے، ہن جملے سنیو، رو کے کہنے لگا واقعی تیری موت اٹل سی، تیری موت لکھی گئی سی، تو دنیا چھڑ دینی سی، لیکن جیڑا تو یتیم نال پیار کیتا ہے نا، اللہ نے تیرے بچیاں کو یتیم ہون تو بچا لیا ہے۔ چھوٹی گل نہیں، گل سن کے بھی بندے ٹوٹ جاندے نے، گل چھوٹی نہیں، جیڑا تو یتیم دے سر تے ہاتھ رکھیا ہے، جیڑا تو یتیم نے چنگا سلوک کیتا ہے، اس یتیم دی وجہ تو اللہ تیرے بچیاں نو یتیم ہون تو بچا چھڑیا ہے۔ پتہ چل گیا کہ اللہ کسے دا بدلہ رکھدا نہیں، اللہ کسے دا صلہ رکھدا، جویں اللہ دی پاک بارگاہ چ اللہ نال تو معاملہ کرے گا، اللہ اونجی تیرے نال معاملہ کرے گا۔ حکیم خط رحمت اللہ علیہ عبدالعی صاحب رحمت اللہ علیہ فرماندے ہوندے سن، تو اللہ نو کپڑے دے گا، اللہ تینوں کپڑے دے گا، تو اللہ نو پیسے دے گا، اللہ تینوں پیسے دے گا، تو اللہ دی راہ فروٹ دے گا، اللہ تینوں فروٹ دے گا۔ اے فقیراں دی گل ہے، زندگی بچ گئی، زندگی بچ گئی، بچی کیویں پیسے نال نہیں، یتیم دے سر تے ہاتھ رکھن نال، بچی کیویں فقیر نو کپڑا دین نال۔ اے دو اداواں اللہ دی اودیاں پسند آئیاں، اللہ زندگی ودا چھڈی، اللہ زندگی دے صاف ودا چھڈے۔ آخری گل اور بڑی ضروری اور اہم بات، آج کل میاں بیوی دے اندر لڑائیاں جھگڑے فساد، اے توجہ کریا جے۔ اگلے دن مینوں ایک بندہ گل پہ سناندا سی، اسی محفل تے گئے، مینوں سنان ڈیا، کہندا کہ قاری صاحب ساڈا گھر میاں بیوی دا ساڈے بھرا دی بیگم نے اجاڑیا ہے۔ اے گل سنیو ذرا توجہ نال، ساڈے معاشرے دی حقیقت کی ہے۔ جیڑیاں بھراواں دیاں بیویاں ہوندیاں نا، ایک وڈے بھرا دی چھوٹے بھرا دی درمیانے جیڑیاں بھراواں دیاں بیویاں ہوندیاں نا، انہاں وچوں کو ہزاراں وچوں کو ایک دو ہونی ہے جیڑی ایک دوجے نوں ویکھ سکے۔ صحیح گل بیان نا، ہزاراں وچوں ہون تے ہزاراں چ بھی ہو سکدا کام تے ٹر گئے، جیڑیاں بھراواں دیاں بڑھیاں ہوندیاں نے، چلو بھرا تے ایک دوجے نوں ویکھ سکدے نے، او ایک خون ہوندے نے، بیبیاں ایک خون نہیں ہوندیاں، وکھرے وکھرے گھراں چ وکھرے وکھرے خاندان چوں آئیاں ہوندیاں نے۔ وڈے دی بڈھی چھوٹے دی بڈھی نہیں ویکھ سکدی، چھوٹے دی بڈھی وڈے دی بڈھی نوں نہیں ویکھ سکدی، او اے کہ مر جائے کدھرے تے مال سانوں لگ جائے، ایک کدے ختم ہو جائے
تے اے دا گھر بھی سانو لب جائے. کہنا قاری صاحب چنگی بھلی زندگی گزارنے پہ سن, بچے بھی سن الحمدللہ, سارا کچھ ہنسی خوشی زندگی پہ گزارنے سن, کوئی ٹینشن نہیں, کوئی پریشانی نہیں. بھرا دی بیگم نے ویکھیا بھی یہ تے بڑا سخی پہ رہندے نے, یہ تے بڑا چین نال پہ رہندے نے, تے بڑا سکون نال پہ رہندے نے, تے میں کیوں نہ انہاں دا بھی سکون برباد کراں. او بی بی ٹر گئی تاکہ تویز تاکہ کرنا لے انکل جادو ٹونے کرنا لے. میں تو پتہ ہے کل جادو ٹونا کرنا لے بھی گلی گلی چ بیٹھے نے. 500 روپے دا تویز, 1000 روپے دا تویز, گھر اجاڑن دا تویز, ویاہ کرن دا تویز, اپنے پتہ نہیں کیڑے کیڑے تویز. وہ کسی جادوگر کول ٹر گئی, جادوگر کول جا کے انہیں اس گھر والے تے نہ تویز دا کالا جادو کرنا شروع کر چھڑیا. جادو دے برحق کے ہو جاندا, وہ جادو کرنا شروع کیتا. وہ جو جادو دا اثر ہویا, جیڑی بیوی اپنے بندے دے سامنے بولدی نہیں سی, وہ ٹڑ جواب دے اپنے بندے, وہ اپنے بندے کے بکواس کرنا شروع ہو گئی. اپنے گل نال جیڑی وہ گل کرے وہ الٹ کرے, جیڑی گل کرے لڑائی لوے, آکھے مینوں چھڈ دے, میں اتنے رہنا نہیں, تیرے بچیاں نال رہنا ہی نہیں, میں گھر وچ وسنا ہی نہیں. حتیٰ کہ طلاق تک گل آ گئی. وہ تو بھی بڑے پریشان, بیوی بھی آکھے بھی میرے وسوں کام باہر ہے, میں کدی تیرے نال بدتمیزی نہیں سی کیتی, کدی اسی نے جب بولی تے پتہ نہیں ساڈے گھر وچ کی ہو گیا. وہ کسی اللہ والے کول ٹر گئی, کسی درویش کول ٹر گئی, کسی اللہ والے کو. انہیں کہا جی ساڑھے نال یہ معاملہ ہو رہا ہے. وہ اللہ والا بھی نیک سی, کو کھاؤ نہیں سی, پیسے کھان والا نہیں سی. انہیں کہا کوئی نہیں, اللہ مہربانی کرے گا, تسی سورۃ بقرہ 40 دن اپنے گھر پڑھو, اللہ مہربانی کرے گا. انہیں سورۃ بقرہ 40 دن پڑھی, سارا جادو ٹونا ہر چیز تویز تک ختم ہو گیا. پھر اس سکون کی زندگی گزارن لگ پے. ساڈے معاشرے دے اندر ہن جڑی لڑائی ہے نا, اگوں اے ڈنڈیاں سوٹیاں دی لڑائی نہیں خانداناں وچ. میں تمہیں ایک گل دس دیا, اگے لوگ ڈنڈے سوٹے پھڑ کے ایک دوجے نوں مار, انہاں دے تویز کراؤ, پتہ بھی نہ لگے کنے انہاں دا بیڑا گرک کر چھڑے. خاص کر کے بیویاں اس کام وچ ملوث نے, عورتاں, مرد نہیں جانتے. مرد ہے انہاں بیچاریاں نوں دیہاڑی تو انہوں فرصت نہیں ہوندی, انہاں تویز تاکہ والے کول کتے جانا ہے. وہ بیچارے محنت مزدوری کرتے ہیں, بڈھی جناب 5000 دا تویز کران پی جاندی, پھر بندے نوں دسیا بغیر رکشیاں تے جاندیاں پیاں نے, پھر بندے نوں پتہ بھی نہ لگے. گھراں دے گھر تباہ کر چھڑے نے نا بیبیاں, قسم خدا. بہت زیادہ ایسے معاملے سانوں دسدے نے لوگ, تو پھر بڑا دکھ ہوندا ہے کہ بیبیاں دی وجہ تو گھراں دے گھر تباہ ہو گئے نے. سس اپنی جنابے والا نوں تے کردی پی تویز, تے نوں سس تے ننان پرجائی تے کردی پی, پرجائی ننان, ایسے کام ہی لگیاں وے. جے اسی خوش نہیں تے بھی خوش نہ رہے, گھراں دے گھر اجاڑ دتے. میں تمہیں ایک گل دساں, جیڑی عورت کسے تے جادو کرے, وہ مینوں بندہ کہن لگا قاری صاحب اسی تے ٹھیک ہو گئے ہاں, جنہیں ساڈے تے کیتا سی وہ سارا کچھ اجڑ گیا, اور جو ساڈے تے کیتا سی وہ تے ہو گیا. انہوں طلاق بھی ہو گئی, بچے بھی انہوں چھڑ گئے, وہ اماں دے نال کہندا رہنے نہیں دینا, تو جادو کرنی. الٹا ہو گیا نا معاملہ. اللہ انصاف کرتا ہے, اللہ عدل کرتا ہے. جڑا کسے تے تویز دھاگا یا کسے تے جنابے والا ایسا کو کام کرے گا, اللہ الٹا او دی ذات تے کرے گا, او تباہ و برباد ہو جائے گا. اس واسطے ایہو جے کماں چوں بچنا چاہیے. اگلی گل سنو, تسی ایک نام سنیا حضرت بہلول دا نام دا, سنیا جی حضرت بہلول دا نام رحمت اللہ علیہ. ہارون رشید زمانے دا اے مولا علی دا ملنگ, مولا علی نوں منن والا حضرت بہلول دا نام. گل بڑی سنن والی, حضرت بہلول دا نام رحمت اللہ علیہ. ہارون رشید دے کول ایک دن آئے محل وچ. ہارون رشید نہ بہلول دا نام چھیڑدا سی. انہیں ایک چھڑی لئی, چھڑی لے کے کہن لگا بہلول اے میں چھڑی تینوں دے رہا تحفہ, تے تو اگوں اونوں چھڑی دینی ہے جڑا تیرے تو بھی بڑا بیوقوف ہوئے. ہائے ہائے ہائے, تو اے چھڑی اس بندے نوں دینی ہے جیڑا تیرے تو بھی بڑا بیوقوف تے پاگل ہوئے. پاگل سمجھدا سی نا ہارون رشید بہلول دا نام نو, دیوانہ سمجھدا سی. انہاں کہا چھڑی اونوں دئی جڑا تیرے تو بھی بڑا پاگل ہوئے. حضرت بہلول دا نام مسکرا کے چھڑی لی, سینے لا لی. انہاں کہا ٹھیک ہے بادشاہ, انہوں دیاں گا, تو ٹینشن نہ لے. وقت گزرتا گیا, کئی سال گزر گئے. ہارون رشید بیمار ہو گیا, مر کے چارپائی تے پیا ہے. بادشاہ بیمار ہو گیا, کسی نے بہلول کو دسیا ہارون بیمار ہو گیا. بہلول آیا, آ کے بادشاہ کو کہنے لگا بادشاہ مینوں پتہ چلیا سی تسی بیمار ہو گئے, تو ہن کی بنے گا؟ انہیں کہا بھی کرنا کی, ہن اگلا سفر ہے, اگلا سفر جاری کرنا ہے.
تے بہلول دا نام کہنے لگا جی جڑا اگلا سفر جاری کرنا جے اگے کوئی سامان بنا کے رکھا جے کوئی محل وغیرہ جتھے جانا جے ہائے ہائے اور جتھے جانا جے اگے کوئی محل کوئی آسائشاں بنا کے رکھیاں جے کہنے لگا بہلول تو پاگل ہے اگے کیڑے محل بنتے نہیں اگے کیڑی آسائشاں ملدیاں نہیں کہنے لگا چلو اس گل نوں چھڈو اے دسو وی جتھے تسی اگلا سفر تے جا رہے ہو پہلا کوئی دستہ کوئی فوجی کوئی ملازم اتنے بھیجے جے کہ انہوں نے پتہ لگ جائے ہارون رشید بادشاہ آ رہا ہے ہارون رشید کہنے لگا بہلول تینوں پتہ ہے اتنے دستیاں دا کام چلدا اتنے فوجیاں دا کام چلدا نہیں اتنے بغیر پروٹوکول تو جانا پینا ہے اتنے بغیر پروٹوکول تو قبر سے جانا پینا پروٹوکول نہیں بہلول دنا نے آخیا ٹھیک ہے بادشاہ تیری گل ٹھیک ہے تو اگے واسطے انتظام ہی کوئی نہیں کیتا دستہ بھی کوئی نہیں بھیجیا بہلول دنا نے وہی چھڑی کٹی جڑے سنن بیٹھے ہو بہلول دنا نے وہ دوبارہ وہی چھڑی کٹی سوٹی کٹی چھڑی کٹ کے کہنے لگے بہلول دنا اے پھڑ اے چھڑی میں تینوں پہ دینا کیونکہ میرے تو بڑا بیوقوف تو میں کہ جنہوں پتہ بھی ہوئے بھی اگے جانا کچھ نہیں تو بڑا کچھ بنا کے جا رہے ہیں جانا کچھ نہیں اگے تو بنا کے سارا کچھ حکومت بھی کر رہی ہے اگے واسطے کی کیتا ہی سب نالوں بڑا بیوقوف انسان ہوئے جیڑا دنیا بنائے آخرت نہ بنائے جیڑا دنیا بنائے دنیا دیکھے یہ بھی بنا لا یہ بھی بنا لا یہ بھی بنا لا آخرت واسطے کچھ نہ کرے وہ سوچے بھی میں آخرت واسطے کی کیتا ہے میں کچھ اگے جانا ہے میں وہ واسطے دنیا واسطے تو فکر سارے کر دینا جی میرا مکان اچھا ہوئے میری گڈی اچھی ہوئے میرا پلاٹ اچھا ہوئے فرینڈ دوتے سارے پلاٹ ہون جناب والا گڈی بھی چنگی ہوئے سارے آن دے ہو نا سارے میری بھی خواہش ہے تو آڈی بھی خواہش ہے سارے آن دی ہے لیکن یہ ویکھو بھی ہے جڑا وہ سامنے قبرستان ہے اتھے واسطے میں دنیا تے کی کر کے جانا میں دنیا تے ایسا کوئی کام کر کے بھئی جدو میں مر بھی گیا تو میرے تو بعد میرے پیچھے کوئی مال کوئی سال ثواب پہنچتا رہے کوئی ایسا کام کر چلا جے تے کر چلا میں تینوں سلام ہے تے جے نہیں کر چلا تے میں بھی تسی فکر کرو دنیا تے کو کام کر جاؤ دنیا تے کو نیکی دا انج دا کام کر جاؤ تو مر بھی جائیں تیری قبر تے کو پڑھنا لگ دے تو مر بھی جائیں کوئی بچہ پڑھے تو دا ثواب پہلا تینوں پہنچے کیونکہ تو وہ کام کر کے گیا ہے تو وہ دے وچ حصہ پا کے گیا ہے کوئی مسجد بنا گیا ہے کوئی مدرسہ بنا گیا ہے کوئی رفاع عامہ دا کام کر گیا ہے کوئی نلکا لگا گیا ہے او کام نہیں جڑے مرن تو بعد بھی قبر وچ فائدہ پہنچاندے ہیں کتھے پہنچاندے نے بولو کتھے پہنچاندے نے قبر وچ فائدہ ایسے کام نے دنیا واسطے لکھ واری کرے گا تیری دنیا نہیں بننی دنیا واسطے لکھ واری کرے گا تیری دنیا بننی نہیں آخرت واسطے سوچ کلیاں بے کے ڈیری لے کے لکھ بھی میں کیڑا کام کیتا ہے کیا ایک کام دنیا واسطے بھی آخرت واسطے ایک کام دنیا واسطے بھی آخرت واسطے جے تیرے کام آخرت واسطے زیادہ ہو گئے پھر تے کامیاب ہے میں بھی تے تو تے جے دنیا واسطے ساڑھے کام زیادہ نے پھر اسی فیل ہیں پھر اسی ہارون رشید نے آکھا تو میرے تو بڑا بیوقوف تو ہے کہ تو دنیا کمائیے تو آخرت واسطے کچھ نہیں کیتا تو قبر واسطے کچھ نہیں کیتا اگلی گل سنو بنی اسرائیل دی ایک عورت سی انہیں اپنا بچہ چکیا بچہ چک کے جنگل کی طرف لے کے جا رہی رستے وچ بھیڑیا آیا بھیڑیے نے حملہ کیتا بنی اسرائیل دی عورت تے انہیں دا بچہ کھو لیا جنگل وچ نا عورت دا بچہ کھو لیا بچہ کھو کے دوڑیا ہن عورت بڑی پریشان ہو گئی ہے بھی کلی سی جنگل بھی آ باہر نے بھیڑیا بچہ منہ چھپا کے دوڑ پیا انہیں سوچیا بھی ہن میرے نال کی بنے گا اجے تھوڑا جا دور بھیڑیا گیا تے درخت دے پیچھے ایک نوجوان نمودار ہویا انہیں بھیڑیے کو بچہ چھڑا کے عورت دی گود چ رکھ چھڈیا ہن توجہ کریں عورت دی گود چ رکھ چھڈیا عورت بڑی پریشان عورت اس نوجوان کو کہنے لگی تو کون ہے انہیں آکھیا میں اللہ دا فرشتہ ہوں میں اللہ دا گل سنی میں اللہ دا فرشتہ ہوں گل چھوٹی نہیں بڑی بڑی گل ہے میں اللہ دا فرشتہ ہوں انہیں کہا تو اللہ دا فرشتہ ہے تے میری مدد واسطے کس طرح انہیں کہا آج تو 2 دن پہلے تو اپنے گھر بیٹھ کے روٹی بھی کھانی سے ایک ہی روٹی سی تیری چنگیر وچ ایک ہی روٹی سی تیرے چھاپے وچ ایک منگن والا تیرے بوئے تے آیا انہیں آکھیا اللہ دے نام تے روٹی دے کدے نام دے اللہ دے نام تے روٹی دے ہن تو آپ بھی کھا سکنی سے
ਭੁੱਖ ਲੱਗੀ ਹੋਵੇ ਨਾ ਬੰਦੇ ਨੂੰ ਪਹਿਲਾਂ ਆਪਣਾ ਢਿੱਡ ਭਰੋ, ਦੂਸਰਿਆਂ ਨੂੰ ਬਾਅਦ ਚ ਵੇਖੀ ਜਾਏਗੀ। ਇੰਝ ਹੀ ਗੱਲ ਹੈ, ਪਹਿਲਾਂ ਆਪਣਾ ਤੇ ਪੇਟ ਪੂਜਾ ਕਰੋ, ਦੂਸਰਿਆਂ ਨੂੰ ਵੇਖੀ ਜਾਏਗੀ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਤੂੰ ਰੋਟੀ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਪਈ ਸੀ, ਇੱਕ ਹੀ ਰੋਟੀ ਸੀ, ਤੂੰ ਵੀ ਭੁੱਖੀ ਸੈਂ, ਸਦਾ ਸਾਇਲ ਨੇ ਲਵਾਈ ਤੇਰੇ ਬੂਹੇ ਤੇ ਆ ਕੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਾਮ ਤੇ ਰੋਟੀ ਦੇ, ਤੂੰ ਉਹ ਰੋਟੀ ਚੁੱਕ ਕੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਾਮ ਤੇ ਦੇ ਛੱਡੀ। ਉਹ ਜਿਹੜੀ ਰੋਟੀ ਅੱਲਾਹ ਨੂੰ ਨਹੀਂ ਸੀ ਦਿੱਤੀ, ਆਪਣੇ ਮੂੰਹ ਚ ਲੁਕਮਾ ਕੱਢ ਕੇ ਤੇ ਫਕੀਰ ਦੇ ਮੂੰਹ ਚ ਪਾਇਆ ਸੀ, ਅੱਲਾਹ ਨੇ ਅੱਜ ਭੇੜੀਏ ਦੇ ਮੂੰਹ ਚ ਲੁਕਮਾ ਕੱਢ ਕੇ ਤੇਰੀ ਝੋਲੀ ਚ ਰੱਖ ਛੱਡਿਆ। اور جمعہ پڑھن دا فائدہ کوئی نہیں، جی انجی اٹھ کے بندہ ٹوٹ جائے، گل سمجھے سمجھے نہ، کوئی اپنی صلاح نہ کرے تو پھر کوئی فائدہ نہیں۔ بابا جی کربلا تو سنن دا بھی مقصد ہے بھی اپنی زندگی بدلو، جے زندگی نہیں بدلنی، اپنی صلاح نہیں کرنی، جے بھڑے پاسے لگے رہنا تو پھر میرے بھی سراں لان دا کوئی فائدہ نہیں، تہاڈا بھی شعر سنن دا کوئی فائدہ نہیں۔ صلاح کرو اپنی، کوئی سیکھ کے جاؤ۔ جب جمعے جو تسی باہر جُتی پا کے باہر جاندے ہو تو اپنے آپ کو پوچھیا کر، ہاں بھئی اس جمعے تو کی سیکھیا، اس جمعے تو کیڑی گل لئی ہے، اے پوچھیا کرو دروازہ جدوں باہر نکل دے ہو میں تو پوچھیا کرو اپنے آپ کو۔ میں بھی اپنے آپ کو پوچھا کہ تو بندے نے کی دیتا ہے اس جمعے، تو تسی بھی پوچھو کہ اسی کی لیا ہے قاری صاحب کو اس جمعے، پھر گل بندی جے پھر اسلام دی۔ انہیں کہا تو اپنے منہ چ لقمہ کڈ کے فقیر نو ساڈے نام تے دویں، اسی بھیڑیے دے منہ چ تیرا پتر کڈ کے تے تیری چولی چ رکھ چھڑیا، احسان دا بدلہ احسان ہے۔ ہاں احسان دا بدلہ احسان ہے۔ لو اگلی گل سنو، کیونکہ 10 محرم ہی ان قریب ہے، تے 10 محرم نو نبی پاک دی حدیث سن لو۔ حضرت جابر رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں نبی پاک دی حدیث، نبی پاک نے فرمایا جڑا 10 محرم نو اپنی اولاد تے، اپنے اہل و عیال تے، اپنے گھر والیاں تے زیادہ خرچ کرے گا، عام دنوں تو ہٹ کے زیادہ خرچ کرے گا، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ سارا سال دی روزی وچ برکت کر چھڑے گا۔ مثلا دیکھو عام دنوں ہی تسی سبزی پکاندے ہو، 10 محرم نوں تسی گوشت پکا کے اپنے بچیاں نوں دیو، اپنے اہل و عیال نوں دیو، دال پکاندے ہو سبزی پکا لو، اچھی چیز تواڈے دسترخوان دے اوتے، تواڈے گھر دے دسترخوان دے اوتے 10 محرم نوں اگر تسی اپنے اہل و عیال دے خرچ کردے ہو، چنگی چیز پکا کے انہاں نوں دیندے ہو، اچھا کھانا انہاں نوں پیش کردے ہو، اچھی روٹی دیندے ہو، کھوانی اپنے نوں ہے، ثواب کون پہ دیندا ہے؟ کھوانی پتراں نوں ہے، کھانی اولاد نوں ہے۔ 10 محرم جڑا اپنے بچیاں تے زیادہ خرچ کرے، اپنے بچیاں تے سخی بنے، کنجوس نہ بنے، اچھا کھانا انہاں نوں دے، نبی پاک نے فرمایا پورا سال اللہ دی روزی وچ بے برکتی نہیں ہون دے گا بلکہ برکت پا چھڑے گا۔ جیڑا 10 محرم نوں خرچ کرے، اسی دو تیاں سبیلاں میں بندے لاندے نے، لوگ دیگا بھی ونڈدے نے، سارا کچھ کردے نے۔ توجہ کرو کیوں؟ اس حدیث تو ثابت ہے کہ 10ویں محرم نوں سخی بن، 10ویں محرم نوں زیادہ خرچ کر اپنی اولاد تے۔ یہ میں حدیث کو سنائی ہے، کسی پیر دی گل نہیں سنائی، کسی مولوی دی گل نہیں سنائی۔ خرچ کرو جنے جو گے وہ خرچ کرو، آل نبی دے نام دا لنگر تقسیم کرو، آل نبی دے نام دا خرچ کرو۔ تینوں ایک پتیلے دی تینوں ہے نا، ایک پتیلے وچ تو پکا سکنا ہے، کلو چاول پکا کے بچیاں نوں ونڈ چھڑ، ضروری ہے تو 2-4 دیگاں پکاویں چھوٹے گوشت دیاں پھر بھی تیرے تے راضی ہون گے۔ تو اپنی محبت دا اظہار کر، تو اپنے عشق دا اظہار کر بھی انہاں دے صدقے کائنات بھی کھاندی ہے۔ تو میں اگر ایک پتیلا پکا کے بچیاں نوں ونڈ چھڈاں گا، اگر میں تھوڑا جہا لنگر تقسیم کر چھڈاں گا، کیڑا گھاٹا پی جانا؟ کوئی پی جانا گھاٹا، کوئی نقصان ہو جانا ہے، پر اپنے دل وچ نیت ہوے، اپنے دل وچ ارادہ ٹھیک ہوے اور اللہ برکت بندا جے۔ رب کعبہ دی عزت دی قسم ہے۔ آخری گل سنیو، بڑی محبت نہ تسی سماعت پہ کردے ہو، اللہ پاک صاحب دا بہنا آنا اپنی پاک بارگاہ قبول فرمائے۔ ایک بندہ سی، ایک عورت، ایک بیوی، بیوی تے خامن سی، تے خامن جڑا ہے نا وہ بڑا ڈپریشن دا مریض سی، بڑا پریشان رہندا سی۔ اج کل 10 چ تقریباً 8 بندے نوں ڈپریشن دا مسئلہ ہے، دماغ دا سوچ دا مسئلہ، بندہ سوچتا رہندا، پریشان رہندا ہے۔ ڈپریشن کہتے ہیں پریشان رہنا، اپنے دماغ تے بوجھ پائے جانا، بھی پتہ نہیں کی بن جانا، کی ہو جانا۔ انہیں بھی یہی سوچنا، وہ دی بیوی بھی بڑی پریشان رہنی بھی میرا بندہ کسی پاگل ہی نہ ہو جائے، سوچ سوچ کے ڈپریشن لے لے کے۔ انہیں کسی اچھے ڈاکٹر کو لے کے گئی، ڈاکٹر کو سارا معاملہ دسیا، ڈاکٹر بڑا سیانا سی، ڈاکٹر بڑا پاگل نہیں سی، بڑا سیانا ڈاکٹر سی۔ انہیں وہ دی بیوی نے کہا کہ تم ذرا کمرے چ باہر جا تو میں تیرے خامن کو گل کرنی۔ خامن کلا ڈاکٹر دے سامنے بیٹھا،
डॉक्टर उन्होंने पूछता भी तेन की मर्ज है, तेन की डिप्रैशन की सोचना है। उन्हें कहा जी सोचना है मैं मकान भी मेरा किराए पे वे, ਉਹਦਾ भी किराया देना, उधरों बैंक च लोन लैके मैं गड्डी भी ले ली है, उसकी भी टेंशन है, उधरों बच्चे मेरे यूनिवर्सिटी पढ़ते हैं उन्होंने फीसा की टेंशन है, ये भी मेरी आमदनी नहीं जिन्ने मेरे खर्चे ने, यही टेंशन है ना ज़्यादा। सानू यही टेंशन होती है ना हर बंदे को, भावें को मन्ने ना मन्ने टेंशन तो यही है भाई आमदनी थोड़ी है खर्चे ज़्यादा नहीं। डॉक्टर ने हिसाब लाया, उन्हें कहा ठीक है बंदा ਇਹਦਾ हल मेरे को है। उन्हें क्या की, उन्हें कहा तू मैट्रिक किहड़े स्कूल की थी, गल सुनने वाली जी, मैट्रिक किहड़े स्कूल की थी। उन्हें कहा जी फलां पिंड स्कूल है हाई स्कूल, उत्थों मैट्रिक की थी। उन्हें कहा सुबह उस स्कूल च जाके ते अपने 10वीं का अपने क्लास का रजिस्टर कटना है। की कटना है, अज इत्थे हाजरी नहीं लगती, उस्ताद हाजरी लाते रजिस्टर से, अपनी क्लास का रजिस्टर कटना ही। उस अपनी क्लास का 10वीं क्लास का रजिस्टर कट के ते जेड़े तेरे यार तेरे नाल पढ़ते सन उन्हां सारियां दा बायोडाटा नोट कर लई ते उन्हां दा पता करना ही। ठीक है, उन्हां दा सारा पता करके भी इस टाइम वो कित्थे ने की पे करदे ने ते सुबह फिर मेरे को आ जाए। उन्हें कहा ठीक है। उन्हें स्कूल गया, बड़ी मुश्किल ना रजिस्टर लिया, तलाश किया भी फलाना बच्चा मेरे नाल पढ़ता सी फलाने पिंड का, फलाने का, मेरे पिंड के किन्ने ने, फलाने किन्ने। उन्हें 70 बच्चों का जो बायोडाटा इकट्ठा कर लिया। वो जो 70 वो यार सन ना जी, 70 वो पढ़ने वाले मैट्रिक विच वो पढ़ने वाले 70 यार, उन्हें 70 यारां का पता किया ते कई तो फौत हो गए सन, ते कई मिस्त्रियां पिछे दिहाड़ियां पे लाते सन, ते कई वैल्डिंग की दुकान पर बैठे सन, ते कई उदों दे यतीम हो गए सन, ते गलियां च खज्जल पे आउंदे सन। उन्हें सारे बच्चों का बायोडाटा वेखिया, जो वेखिया भी फलाना कित्थे वे, फलाना कित्थे वे, उन्हां दियां टेंशनां वेखियां, उन्हां दियां परेशानियां वेखियां, किसी ने कितना कर्जा, कोई जनाब फिटिंग के काम से लग्या है, कोई किसी पासे परेशान है। जो उन्हें सारा डाटा इकट्ठा किया ते 2 दिनों तो बाद डॉक्टर को आया, डॉक्टर ने पूछा हुण दस तू सुखी है या वो सुखी ने। उन्हें कहा जी अल्लाह का शुक्र है उन्हें सारे तो मैं ही सुखी हूं। बस एनी गल, अपने नाल वाले ने चेक कर भी जेड़े तेरे नाल पढ़ते पे ने, क्या वो तेरी तरह एसी कुर्सी च बैठे ने कि एंजी ना शुक्री करी जाना अल्लाह को, क्या वो तेरी तरह पखे पे बह के थले बह के काम पे करते ने। वो जेड़े तुहाडे नाल साडे नाल पढ़ते सन सारे ही चंगे ने, कोई बेचारा मिस्त्रियां पीछे लगा है, साढ़े यार लगे ने साढ़े नाल जेड़े मैट्रिक पढ़ते रहे ने, स्कूल पढ़ते रहे ने, कई बेचारे पै फिटिंगां ते लगे ने, मैनू अल्लाह ने मिंबर ते बिठा छड़े ते मैं फिर भी ना शुक्री करा ते मेरे तो वड्डा बगैरत कौन, मेरे तो वड्डा बेहया कौन है कि मैनू इत्थे बिठाया सू ते जेड़े मेरे नाल पढ़ते रहे ने वो सड़कां ते खज्जल पे होंदे ने, वो मोटरसाइकिलां दी दुकानां ते। ओ यार तुसीं चंगे हो, अंदाजा कर लो इस गल नूं, घर जाके सोचो भी ते जेड़े तेरे नाल पढ़दे सन तेरे तो उत्ते टॉप ते किन्ने ने कि तू उन्हां सारियां तो उत्ते में, ते जे तू उन्हां सारियां तो उत्ते में ते फिर शिकवा ना कर, फिर डिप्रेशन ना लै, फिर परेशान ना हो, फिर आ शुक्र कर या अल्लाह मेरे तो थल्ले भी बड़े ने, साढ़े तो थल्ले भी बड़े बड़े परेशान दुनिया दे। असीं गूंगे जी बाहर निकले होइए तो सानूं पता लगे भी दुनिया बड़ी परेशान है। अब बाहर जो शहरों च असीं जाने महफिलों से वेखी तो कसम खुदा दी एडी एडी परेशान दुनिया, एडी एडी दुखी दुनिया, एडी एडी लाचार दुनिया कि पुत्र छोटे छोटे ने बाप तुर गए, पुत्रां के स्कूल छुट गए यार, 11 12 साल के बच्चे अगर होटलों के लोगों को चाह पे पियाते हैं तो कोई मुश्किल सिर ते पई है तो अगर होटलों से पै गए ना, एवं तो नहीं ना। इस वास्ते अगर तू अपनी जिंदगी में शिकवा करेगा तू डिप्रेशन का मरीज होगा। यार मेरे ते इन्ना बोझ, मेरे ते इन्ना बोझ, तेरे तू अगे लोग ने जिन्हां दे तेरे नाल भी ज्यादा बोझ, जिन्हां दे तेरे नाल भी ज्यादा जिम्मेदारियां है ने। इस वास्ते डिप्रेशन विच ना, परेशानी ना ले, तू बड़ियां तू चंगा है, मैं बड़ियां तू चंगा वा, तुसी भी बड़ियां तू चंगे हो। यार एक बंदा फैक्ट्री पक्खे थले बैठ के अगर 40-50 हज़ार रुपया महीने का कमांदा पिया ते ओ सड़क के उत्ते जूस बेचने वाले चंगा है जेड़ा धुप्पे खलोता है, जिन्होंने पक्खा भी किसी ने ला के देना, तो जे बारिश आ गई है तो उंजी दिहाड़ी टुट गई है तो तू तो फिर पक्खे थले बैठा है, कमरे में बैठा, मैं इज्जत न बैठा है, होर तेन की चाहिए। इस वास्ते अल्लाह की पाक बारगाह के अंदर दुआ है अल्लाह सानू सारे इन्हां गल्लां ते अमल दी तौफीक अता फरमाए और अल्लाह दा शुक्र अदा करने वाली साड़ी जुबान होनी चाहिए। शिकवा नहीं करना, शुक्र करो। जे शिकवा करेगा मैनू की दिता अल्लाह, मैं तो उंजी मर गया, मेरे को है की है,
جے تیری زبان چ ایک بار بھی نکل گیا بھی میرے کو کی ہے میں مر گیا سمجھے پکا ہی مر گیا تے جے تو آکھے شکر اللہ دا بھائی جی ساڈے اللہ دیندا پہ اسی کھانے پہ اور سانوں کی چاہیے سارا کوئی دیتا سو پھر بھی نہ شکر کریے تو پھر کدھر جائیے اسی اللہ پاک دی پاک بارگاہ دے اندر دعا گواں خالق کی کائنات مالک کی کائنات ان باتاں دے عمل دی توفیق عطا فرما اے جڑیاں پہلا تانوں گلاں سنانا نا اے ساری تقریر دی ملائی ہوندی اگر تسی سمجھو اے ساری تقریر دا نچوڑ واقعہ کربلا زندگی سنتے ہی رہے اسی بھی تسی بھی سنتے رہے اصل گلاں اے نے جڑیاں بندے دی زندگی بدل چھڑدیاں بندے دے حالات بدل چھڑدیاں نے گل سن کے لو جی الحمدللہ ثم الحمدللہ آج